نوجوانوں نالے کرولا پاندہ نالے کلمہ پڑھ دے لوگاں نے کہندے آ جائے دا کلمہ پڑھنا سچا نبی ہے لوگاں نے بجھے ساری زندگی کفر سے نکلی ہے آج کیا محمد دا کلمہ پڑھے آئی کہنے لگا میں کتاباں جی پڑھے آئے ہیں آخری نبی دے نشانی آوے دی راتی رب نال ملاقات کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے نوجوانوں نہ میرے نبی ہاتھ چھڑا دینا نہ مائی چھڑ دی سارا دن مائی ہاتھ پکڑ کے مدینہ دی گلیاں جی پھر دی رہی میرے نبی نال ٹر دے رہے جب شام ہو گیا میرا چھا گیا مائی تھک گئی گلاں مک گئیاں مائی میرے نبی دا ہاتھ چھڑ کے آپ ٹر گئی میرے آقا نے فرمایا اماں جی جب کل بھی گل سنا نہیں آوے مدینہ دی جڑی گلی چ بلا گئے میں اسے گلی چ آ جاواں الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل جناب آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ پیر سید حسن سلطان شاہ صاحب دامت و برکاتہم القدسیہ اور دیگر سادات کرام علماء کرام حضرت علامہ مولانا غلام مصطفیٰ سلطانی صاحب اور آج دی اس محفل مبارکہ دے مہمان خصوصی عزت مآب محترم المقام جناب الحاج محمد نواز گوندل صاحب اور آج دی اس محفل مبارکہ دے منتظم محفل جناب استاذ القراء قاری جواد خضر عوان صاحب اور دیگر انتہائی معزز و محترم شخصیات خصوصاً نقیب ملت اسلامی عامر برادر عزیز جناب الحاج افتخار احمد رضوی صاحب اور تمام قاری صاحب کی بلادی پوری ٹیم ماشاءاللہ محمد ناصر صاحب شہادت صاحب اور آج دی اس محفل مبارکہ دے تمام بانیان اللہ رب العزت دی بارگاہ سے دعا اللہ سارے دی حاضری قبول فرمائے بالکل بھی وقت نہیں کہ لمبی چوڑی تقریر کی جائے جو تو شاہ صاحب کی بلا بات انہوں چھوڑ کے گئے میرا دل کر دے میں وہ تو ہی آغاز کر لے قرآن مجید فرقان حمید آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ فرمایا رسول اللہ دی زندگی تو ہاڑے واسطے بہترین نمونہ ہے ایک انسان دی ایک زندگی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی ہے
میں مقرر تھی خطیبہ میری زندگی کسے مقرر اور خطیب واسطے نمونہ ہے. شاہ جی قبلہ پیر نے انہاں دی زندگی کسے پیر واسطے نمونہ ہے. حج صاحب قبلہ بزنس مین نے تو انہاں دی زندگی کسے بزنس مین واسطے نمونہ ہے. قاری صاحب نے انہاں دی زندگی کسے قاری واسطے نمونہ ہے. یہ نقیب ہیں تو انہاں دی زندگی کسے نقیب واسطے نمونہ ہے. بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے. غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے. فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے. امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے. مگر وہ ایک زندگی تے رب فرماتا سارے واسطے نمونہ ہے. یا اللہ ایک زندگی سارے واسطے نمونہ کس طرح ہو سکتی ہے؟ فرمایا جے تو امیر ہیں تے او دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ میں پہاڑوں میں اشارہ کراں تے آشائے پہاڑ سونا بن کے محمد نال نال ٹورے آ کر. جے تو غریب ہیں تے پھر اس رسول دی سنت ادا کرتے او دی زندگی دا مطالعہ کر. جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھاتا. جس رسول دے گھر لگاتار 3 دن چولہا نہیں جلیا. جب بادشاہ پھر بھی اسی زندگی دا مطالعہ کر جڑا ممبر تے بیٹھ کے خدا دے سارے جہانہ تے بادشاہی پہ کرتا ہے. تے جب فقیر ہیں پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر. جس رسول نے فرمایا کہ قیامت میں مسارے تو پہلے اپنی قبر چھوڑ اٹھاں گا. ولا فخر منو عدت ناز نہیں. فرمایا لبائل حمد میرے ہاتھ دے وچ ہوے گا. ولا فخر منو عدت بھی ناز نہیں. سارے نبی اپنی امت سمیت میرے جھنڈے تے نیچے ہون گے. ولا فخر منو عدت بھی ناز نہیں. فرمایا جنت دا تالا میں کھولاں گا. ولا فخر منو عدت بھی ناز نہیں. پوچھا سونیا پھر ناز کا دیتے ہی؟ فرمایا الفقر فخری. فرمایا محمد نو اپنی فقیریت ناز ہے. تائیوں اما عائشہ صدیقہ فرما دیا کملی والے میرے حجرے چ بیٹھ کے اپنی نالین ٹانکے پہ لگان دے جوڑے مبارک جتی مبارک پہ گن دے تے میں چرخہ قطدی پہ رواں. حضور وے کے فرمایا عائشہ روندی کیوں میں؟ عرض کی تھی سونیا خدا دے عرشاں تے سنے جوڑے ہیں چڑھ جاویں تے آکی پہ کر دیو جتی مبارک نو ٹانکے آپے لگان دیو. فرمایا عائشہ جے کل نو کو بادشاہ کہوے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنت پہ ادا کرنا. تگڑیاں دا بھی رسولاں تے باڑیاں دا بھی رسولاں. گرامی قدر حضرات آؤ اس رسول دی حیات طیبہ دا میں ایک چھوٹا جا واقعہ سناواں. شاہ جی قبلہ نے جڑا رنگ پیش فرمایا میں انہوں اگے لے کے چلنا چاہنا. پڑھا قرآن اس رسول دی زندگی تے میں نے پتہ میں اس شہر چ بیٹھا جدا نام حافظ آباد ہے. جڑا ایڈا سرنو سمجھن والا شہر ہے کہ ماشاءاللہ خطیب الاسلام دا شہر ہے. تے ایتھے تقریر کرنا میں ہمیشہ کیا بڑا اوکھا کام ہوندا تے رات دے 3 بجے کرنا تے ہور اوکھا ہوندا بھائی. تے ہن اس ویلے جگانا بھی اوکھا ہے. اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اونچی سبحان اللہ بولو مدینے آواز چلی جاوے. جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی پھڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اسٹیج تو سب بہت اونچا بنایا تو صرف اس لیے نہ اونچا بنایا کہ جڑے اسٹیج پہ بیٹھا نا وہ اونچی سبحان اللہ فرمائے. یا اللہ جڑا اس تو بھی اونچا بولے حاجی جا رہے نے اپنی امی نال حج کر کے آئے. جڑا اس تو اونچا بولے اگلے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف افطار کر کے آئے. جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے. تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے شاہ جی آمین فرما. جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا. ہن کام ایتھے رکھے اللہ نے رضا فرمایا اللہ امرک انہم لفی سکرتہم یعمہون. اللہ نے فرمایا کملی والے مینوں تیری زندگی دی قسم ہے مینوں تیری عمر دی قسم ہے. کھلڑے دا تاجدار پیر میر علی شاہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی. ہاتھ چکے کباری سارے یہ کر کے کبو کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی. ربیات قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. اے ربیات قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی. یا انج ترجمہ کر لینے کوئی
مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن زندہ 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 رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی اللہ فرماتا ہے سارے واسطے میرے یار دی سیرت نمونہ ہے میری ملت نوجوانوں ایک دن حضرت بلال حبشی حضرت ابو ذر غفاری کٹھے بیٹھے ابو ذر غفاری چودھری غفار قبیلے دے چودھری تے بلال ہن کالا بھی ہے تے غلام بھی ہے تے غریب بھی ہے چودھری دے سامنے کمی بیٹھا غلام بیٹھا ہوئے نا تے پتہ کی ہوندہ پھر جو میں شاہ جی فرما رہے سن تکبر تے غرور آ جاندہ ہے دل کردہ میں چودھری ہاں میرے سامنے کمی بولے گرامی قدر حضرات بارہ نہیں کھاندہ پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا حضرت میاں شیر محمد شرط پوری کو غلام نے پوچھیا عرض کیتی حضور یہ لوگ نام نہ چودھری لکھ دینے تے میں بھی لکھنا ہے پر میں نے پہلے دسو چودھری ہوندہ کون ہے فرما پتر چودھری دو ہوندے نے حضور کیڑے فرمایا جدو کل مربع ہون چودھری ہوندہ ہے بینک بیلنس چنگا ہوئے چودھری ہوندہ ہے پتر جدو کو گڑی شڑی بال ہوئے چودھری ہوندہ ہے ڈیرے داری ہوئے نوکر چاکر ہون چودھری ہوندہ ہے تے حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربع والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے چودھری یو ہوندے نے جڑے کملی والے دے کمی تے فقیر ہو جاندے نے ہن غلام تے چودھری بیٹھے حضرت ابو ذر غفاری نو نہ کسے گل تے غصہ آیا تے حضرت بلال فرماندے نے چپ کر کالیا چپ کر کالیا او کالا ہن نبی دا لاڈلا سی بلال اٹھ کے رو کے نہ تے شاہ جی کہن لگے میں دسنا نہ کملی والے نو بلال روندے نبی پاک کو لاکے تے روکے عرض کی تھی یا رسول اللہ آج حضرت ابو ذر غفاری میں نو کالا آکھیا ہے میرے نبی دے تیور بدل گئے حضور نے فرما بلاؤ نا در ابو ذر غفاری نو ابو ذر غفاری آئے آج مسجد نبی دے دروازے چ پہنچے تے نبی پاک بڑے جلال چاکے فرما دے ابو ذر تیرے بچو اجے دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں بس میرے نبی انہا فرماتے ابو ذر غفاری تے پانی پانی ہو گئی او تی ہاتھ جوڑ کر دکی تھی تو تے تیرا رب کر معاف تے کملی والے بلال نو میں راضی کر لیں او مدینہ دے مسجد نبی دے سامنے چوک تے چوک چ جا کے حضرت ابو ذر غفاری زمین تے لیٹ گئے اپنا ایسرا کر کے نا رخسار زمین تے رکھ کے نا زمین تے رکھ کے تے لوگ کٹھے تے او بلال پہ آندے تے بلال نو آواز مار کے فرما دے نے بلال آویں یار اپنا پیر ذرا میرے چہرے دے اوتے رکھ میری آنکھ ٹوٹ جاوے بلال دوڑ کے آئے تے حضرت ابو ذر غفاری نے چوک کے سینے لگا کے نا ایتھے بوسا دے کے فرما دینے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے واہ مدینے دے تاجدارا میں تیری سیرت طیبات و صدقے ترجمہ میں دائیں جے کریا کرنا ماں حوصلے ماڑی آدھے بداوے پیا عاجزی تگڑے آنو سکھاوے پیا حوصلے ماڑے آدھے بدھاوے پیا عاجزی تگڑے آنو سکھاوے پیا نیر غارہ جا کے بگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا حوصلے ماڑے آدھے بدھاوے پیا عاجزی تگڑے آنو سکھاوے پیا تے نیر غارہ جا کے بگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا رضوی صاحب میرے نبی بیٹھے توجہ ہے بھائی حافظ آباد والے ہو
ادھر ابو بکر صدیق نال عمر فاروق عثمان غنی مولا علی حضرت بلال طلحہ زبیر ابو ہریرہ صحابہ بیٹھے ایک باری پھر ایس گل سنا کے میں نال ہی ویکھیا جے میچ کرن لگا میرے نبی بیٹھے بڑے بڑے ایران دے سفیر آئے عراق دے سفیر آئے اور ملک شام دے سفیر بیٹھے میرے نبی بڑے بڑے فیصلے کر رہے اے صحابہ دا اجتماع تے اچانک میرے نبی دی نگاہ اٹھی اور سامنے نا مسجد نبی دے دروازے چ مائی کھلوتی تے مائی پتہ کون مدینے دی ایک پاگل مائی تے نبی پاک نو پتہ کی پہ کرے او بولا ہی نہیں سبحان اللہ ماحول ویکھو مسجد نبی دا تے مائی نبی پاک نے اشارے پہ کرے تے حضور سارے وزیر مشیر چھڑ کے نا حضور ٹر پہ تے مائی دے قریب گئے تے مائی میرے نبی دا ہاتھ پھڑ لیا تے مائی میرے نبی نو لے کے ٹر پئی تے کہندی میں گل سنانی حضور ٹری جا رہے صحابہ پیچھے پیچھے مائی اگے اگے نبی پاک دا ہاتھ نہ چھوڑے ہن مائی مدینے دی گلیاں چ پھردی جا رہی تے گلاں سنائی جاوے نوجوانوں نہ میرے نبی ہاتھ چھڑا دینا نہ مائی چھڑ دی سارا دن مائی ہاتھ پکڑ کے مدینہ دی گلیاں جی پھر دی رہی میرے نبی نال ٹر دے رہے جب شام ہو گئی اندھیرا چھا گیا مائی تھک گئی گلاں مک گئیاں مائی میرے نبی دا ہاتھ چھڑ کے آپ ٹر پئی میرے آقا نے فرمایا اماں جی جے کل بھی گل سنانی ہوے مدینہ دی جیڑی گلی چ بلا گئے میں اسے گلی چ آ جاواں مدینے دے آوالیا سبحان ترجمہ جو کرنے یا حوصلے ماڑیاں دے بدھاوے پیا عاجزی تگڑیاں سکھاوے پیا نیر غارہ چجا کے وگاوے پیا جن عرشاں رب نے بلاوے پیا میرے نبی معراج کر کے آئے نا تو انہوں یاد ہے کنڈی ہل دی پانی چل دا بستر گرم ٹہنی پہ ہل دی بس میرے نبی باہر نکلے تہجد دی نماز پڑھن کعبے والے جا رہے تے گلی چ نکلے نا تے حاجی صاحب میرے نبی نو کسی نے گلی وچ نا رون دی آواز آئی رون دی آواز تاں بھائی میرے نبی اندھیرے چ دیکھیا کون پہ روندا دیکھیا او ایک عورت میرے نبی دے مکان دی دیوار نہ ٹیک لگا کے رو رہی تے گٹھڑی رکھی اعلی حضرت والد مولانا نقی علی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں امام المتکلمین فرماتے ہیں میرے نبی ویکھیا مائی پہ روے حضور قریب جا کے نا اندھیرے تے حضور فرما لگے بی بی کیوں رو رہی انہیں جدو رخ انور ویکھیا تے رو کے کہنے لگے جی میں ایک یہودی دی لونڈی ہاں وہ مدینے رہندا تے مکے کسے کام نہ آیا مینوں نال لے کے آیا تے مکے دے قریب میرے پیکیاں دا گاؤں میں بچیاں نوں ملن گئی 2 چھٹیاں 3 لے کے گئی 1 چھٹی لے کے گئی 3 چھٹیاں کر رہی مینوں بخار بڑا ہے تے ہن اٹھیا نہیں جا رہا تے مالک نے مارنا بڑا تے میں گھر نہیں جا رہی مالکا مارنا بڑا او حافظ آباد جو نوجوانوں میرے نبی نے اس طرح کر کے نہ تے او دی گٹھڑی اٹھائی سر اقدس تے لا کے میرے کریم نے فرمایا اٹھ بی بی آ میں تیرے گھر چھوڑا ماں تے تیری سفارش کرنا ماں اٹھن لگی تے بخار دی شدت نال حدت نال اٹھیا نہ جاوے رضوی صاحب میرے نبی انج کر کے کملی دا کونا پکڑایا تے کونا پکڑا کے فرمایا لے پھڑ جنہاں نو محمد دے آسرے میرے جانو انہاں نو اٹھن تو رو کی کوئی نہیں سکتا اکھ بند کر کے ذرا تصور تے کر فجر دی اذان ویلے معراج کر کے اجے آئے نے رب نال ملاقات کر کے آئے نے کٹھڑی چکی ہے پیچھے عورت ہے او کملی دا کونا پکڑ کے پیچھے پیچھے مکے دی گلی چ جا رہی میرے نبی جا کے یہودی دا دروازہ کھڑکایا او نیند خمار چ باہر آیا تے بڑے نا غصے نہ ویکھ کے کہنے لگا محمد پھر آ گئے میں تینوں بڑی باری آکھیا میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا میرے کریم نے فرمایا میں تینوں کلمہ پڑھاندے نہیں آیا کہنے لگا کدھر آئے اپنی کانڈ دے پیچھے دی لونڈی سامنے کھڑی کر کے نا میرے نبی نے فرمایا میں دی سفارش کرنا آیا انہوں ماری نا انہوں بخار بڑھائی انہوں ماری نا ایک چھٹی کی جگہ 3 کر آئی نا تے ایدے وال نا بیک ان میرے وال بیک میں آیا نا ایدے نال میں آیا نا ایدے نال میں آیا نا تے جیدے نال انہیں آ جانا انہوں تے رب بھی کچھ نہیں کہنا جیدے نال انہیں آ جانا ہے آکھیا میں ایدے نال آیا نا انہوں ماری نا ایدے وال نا بیکھی تے میرے وال بیک انہوں ماری نا انہیں ایک باری کٹھڑی ایک باری حضور تے ایک باری لونڈی وال بیکھیا تے کملی والے نو کہن لگا ایک ہم بعد اچھنا کر لیے پہلے ایک گل دسو فرمایا کی کہنے لگا کدھرے معراج کر کے تے نہیں آئے
میرے نبی حیرت نہ ویکھ کے فرمایا تینوں کی نہ دسیا جے تے میں صدیق نو نہیں دسیا میں تے ہن معراج کر کے آ رہا کہنے لگا کر کے آئے نا فرمایا ہن کر کے آ رہا نوجوانوں نالے کرو لا پاندا نالے کلمہ پڑھدا تے لوکاں نوں کہندا آ جائے دا کلمہ پڑھنا سچا نبی ہے لوکاں نے پوچھیا ساری زندگی کفر چ نکلی ہے اج کیوں محمد دا کلمہ پڑھے آئی کہنے لگا میں کتاباں چ پڑھے آئے آخری نبی دی نشانی آوے گی راتی رب نال ملاقات کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے رب نال تے گٹھڑیاں غلاماں دیاں چک دے بس آخری پیغام دیواں جڑا شاہ صاحب چھڑ کے گئے میں اتھوں شروع کر دیتا ہے اتھے مقام لگا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دنے اچا جن نام رکھایا چلے دے وچ سڑیا نیواں ہو کے لنگ محمد تے لنگ جاویں گا نام رکھایا اور چلے دے بچ سڑیا نیواں ہو کے لنگ محمد لنگ جاویں گا اڑیا بس نیواں ہو کے لنگ محمد اچھا نہ ہوئی نیواں ہو جا اب بچہ چھوٹا ہوندہ نا تے ماں دا پیمپر بھی چینج کر دی ہے فیڈر بھی دین دی ہے منہ ہی دھون دی ہے نا تے جدو وڈا ہو جائے پھر انہوں سارے کم آپ کرنے پہندے نا تے بابے فرما دینے چھوٹا ہی رہ دوسرے تیرے کام کرن وڈا ہو گیا تے تینوں دوسرے دے کرنے پڑنے چھوٹا ہی رہے تاکہ دوسرے تیرے وڈے تیرے کام کر دے رہنا وڈا ہو گیا تو پھر ذمہ داریاں وڈیاں ہو جانی ہیں سوچے کرو کہ میں محفل چل لے کے کیا آیا وہ کیڑی چیز ہے جڑی میں لین واسطے گیا سا کیا میں وہ حاصل کر کے آیا یا نہیں یا تو تسی محفل چو عشق رسول لے کے جاؤ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی تعلیمات جو کچھ نہ کچھ حصہ لے کے جاؤ کیا محافل ہے چاہ کے تہاڈے اخلاقیات درست ہو رہے کیا تسی والدین دے با ادب احترام والے بن رہے ہو ہمسائے دا خیال مسلمان دا خیال رکھ رہے ہو انسان دا خیال رکھ رہے ہو کہ نہیں تو لہذا اس ساری چیزاں تو انہوں محافل چو مل لیاں علماء کلو مل لیاں تو اللہ والے کل بیٹھیا کرو علماء کل بیٹھیا کرو امام مسجد صاحب کو لا کے کدے کدے آکھیا کرو کہ حضور میں نبی پاک دی کو مٹھی جی حدیث پاک سناؤ میں نے تو سو نبی پاک اٹھ دے کی میں سن حضور بیٹھ دے کی میں سن حضور دو بول دے کی میں سن حضور کھان دے کی میں سن حضور پین دے کی میں سن نبی پاک دے لوگاں تعلقات کیسے سن میں نے حضور دی سیرت سکھاؤ کوئی نہ کوئی گل ہو سکھاؤ اس بات نو پھر اپنی زندگی چے شامل کریا کرو اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ فرمایا محبوب تسی اخلاق عظیم تے فائز ہو ہن اے عظیم کیے اللہ فرماتا ہے محبوب وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی خلق عظیم دے منصب تے فائز ہو عظیم کی اللہ نے قرآن مجید چند چیزاں نو عظیم فرمایا ہے اے زمین آسمان تے زمین تے آسمان دے درمیان جو کچھ موجود ہے دنیا و ما فیہا اس سارا سامان اسی گنتی کرنا چاہیے تے گن نہیں سکتے اللہ نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا تو رب دی نعمت گننا چاہیں تیری گنتی ختم ہو جائے گی خدا دی نعمت ختم نہیں ہو دیا اتنی نعمت کائنات دیاں اللہ نے سارا کچھ اکٹھا کر کے فرمایا کل متاع الدنیا قلیل اللہ فرمایا کہ سارا دنیا دا متاع ایک قلیل ہے تھوڑا ہے یعنی جنہوں رب تھوڑا کہہ رہے انہوں اسی گن نہیں سکتے تے جنہوں رب عظیم آکھے او دیاں شانہ پھر کون بیان کرے اسی تے رب دے قلیل نو گن نہیں سکتے تے جدے خلق نو رب فرماوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ فرمایا معبود تسی خلق عظیم دے منصب تے فائز ہو جو کچھ نبی پاک دی ذات ہے جے اوہی اخلاق ہے تے جنوں کملی والا چھوڑ دے وے اوہی بات اخلاقی ہے ایمان والے دے بارے میرے نبی نے فرمایا کہ مومن شریف آدمی ہوندہ ہے مومن
اگر تہاڈے ذہن وچ یہ خیال آ جائے کہ میں فلانے نوں دا لا لیا ہے، دا تے تو لگا لیا ہے، مگر انہوں نہیں، اپنے آپ نوں۔ مومن چلاک نہیں ہوندا، مومن دغا باز نہیں ہوندا، مومن شرارتی نہیں ہوندا۔ میں تو کہیں سمجھے میں بڑا ذہین ہاں کہ میں فلاں بندے نوں دا لگا دیتا ہے۔ سید عالم نے ایک مومن دی نشانی نہیں دسی، حضور نے فرمایا مومن شریف آدمی ہوندا ہے، وہ کریم ہوندا ہے۔ یاد رکھیو گا اپنے آپ نو اس طور تے ذہانت پیش نہ کرو کہ میں بڑا محلے چ شرارتی انسان ہاں، میں فلاں بندہ بھی میرے کول ڈردا ہے، او بھی میرے کول ڈردا ہے، او بھی میرے کول ڈردا ہے۔ مابل دا پیغام اج دا لے جاؤ، نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے فرمان دا بدترین انسان ہوے جدے شر تو بچن واسطے لوگوں دی عزت کرن۔ لہذا اپنی ذات وچ اخلاقیات پیدا کرو، اپنی ذات نو شرارتی مشہور نہ کرو، تہاڈی پہچان تہاڈا اخلاق ہونا چاہیے۔ میں اس جمعہ المبارک نو ایک بڑی میٹھی جی گل سنائی تے مینوں آپ بڑی پسند آئی۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میں نے پتہ چلیا کہ فلاں جگہ ایک بزرگ نے بابا جی نے انہاں کول نبی پاک دیاں کچھ حدیثاں نے انہاں نے کسی محدث کول سنیاں نے، اور بابا جی بھی محدث نے، انہاں کول ایسیاں حدیثاں پہنچیاں جڑیاں امام احمد بن حنبل کول نہیں۔ آپ نو خیال ہے میں اس بابے کول وہ بھی حدیثاں سن کے آواں۔ فرماتے نے بڑا سفر کر کے جدو بابا جی دا ایڈریس پتہ کیتا، پتہ لگا بابا جی پہاڑ تے رہندے نے۔ فرماتے نے میں پہاڑ تے گیا تے ویکھیا تے بابا جی ایک کتے نو کھانا پہ کھلاندے نے، کتے نو کھانا کھلا رہے۔ آپ نے فرمایا السلام علیکم، بابا جی وعلیکم السلام کہہ کے کتے نو کھانا کھلائی جا رہے۔ توجہ ہی نہیں کی کہ اتنا بڑا امام آیا ہے، اتنا بڑا محدث آیا ہے، توجہ ہی نہیں کی کتے نو کھانا کھلائی جا رہے۔ جب کتے دا پیٹ بھر گیا نا، کتا چلا گیا تے بابا جی نے فرمایا میں نبی پاک دی حدیث پاک ایک سنی ہے، سنو۔ فرمان لگے میں نے پتا تسی وقت دے بہت بڑے امام ہو، بہت بڑے محدث ہو، مگر میں تو ہڑے تے توجہ اس واسطے نہیں کی تھی کہ نبی پاک دی ایک حدیث پاک میں سنی ہے۔ حضور نے فرمایا کہ جی دے در تے لوگ امید لے کے آمن تے او کسے دی امید نو توڑ دے وے۔ میرے نبی نے فرمایا قیامت نو سب بندے دی امیداں تے بھی رب پانی پھیر دے گا، جڑا کسے دی امید نو توڑ دے وے رب او دی امیداں تے پانی ڈال دے گا۔ آپ فرماتے نے حضور میں اے حدیث دی وجہ تو اس کتے نال پیار پیا کردا سا، کیونکہ میرے پہاڑ دی چوٹی تک کتے نہیں آ سکدے، میرے علاقے چ کتے نہیں ہوندے۔ اے کتا کدھروں دوروں آیا ہے، میرے کول امید لے کے آیا سی، اینو بھوک لگی، میں انہوں کھانا کھلا لیا سا، اس واسطے تواڈے بات توجہ نہیں دیتی۔ امام احمد بن حنبل اوتھوں اٹھے تے ٹر پے تے بابا جی بول کے فرمان لگے حضور ایڈی دوروں آئے ہو، کیڑے کام آئے سو؟ امام احمد بن حنبل نے مڑ کے عرض کی میں سنیا سی تواڈے کول نبی پاک دیاں بڑیاں حدیثاں میں ساریاں سنن آیا سا، پر آ سن کے مینوں لگدا ہے اکو ہی بڑی ہے۔ ہائے ہائے ایک ہی کافی، عمل کر لیے تے ایک ہی کافی۔ امید نہ توڑیا جی، اپنے دروازے تے آئے یا کوئی تواڈے کول کسی بھی امید نہ آوے دی امید نہ توڑیو۔ اگر تو ساڈے چ اخلاقیات موجود ہیں، کسے دا دل نہ توڑیا جائے۔ اے جڑا ساڈے بابے نے فرمایا نا کہ کسے دا دل نہ توڑی رب دلاں وچ رہندا، اے حقیقت ہے۔ اللہ فرماتا میں ٹوٹے دلاں وچ رہنا۔ اے شیشہ تسا لگوایا ٹوٹ جائے تے کی کرو گے؟ اینو پکڑو گے، اٹھاؤ گے تے روڑی تے سٹ دیو، کسے کام دا نہیں، کیونکہ ٹوٹ گیا ہے۔ شیشہ جنہ ٹوٹ جائے اتنا ہی فضول ہے، دل جنہ ٹوٹ جائے اتنا ہی مقبول ہے۔ اور ٹوٹے دلاں وچ رہندا ہے۔ بعض دفعہ دل اس واسطے بھی توڑے جاندے نے کہ رب نے اتھے بسیرا کرنا ہوندا ہے، وہ ٹوٹے دلاں چ رہندا ہے۔ لہذا کوشش کریا کرو تہاڈی وجہ تو کسی دا دل نہ ٹوٹے، کیونکہ ہو سکدا او دے دل وچ خدا واسدا ہوے۔ گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام نے فرمایا قیامت النمازی حاجی سخی بڑے بخشے جاون گے، مگر کوئی ایسے بھی آون گے اللہ فرمائے گا نمازاں تو بڑیاں پڑھیاں پر میں بیمار ہو گیا تو میرا پتہ کیوں نہیں لینا آیا؟ انہیں عرض کی تھی یا اللہ تو تے بیمار ہوندا ہی نہیں۔ اللہ فرمایا او جڑا تیرا محلے دا غریب سی
وہ بیمار ہویا تو کدے او دا پتہ لین جاندہ تینوں اونا ہی ثواب ملنا سی جنہ میرا پتہ لین دا ملنا سی. کوئی آوے گا تے اللہ فرمائے گا سخی تے تو بڑا سائیں پر میں تیرے بوئے تے آیا سا تو میں نے کچھ نہیں دیتا. وہ عرض کرے گا یا اللہ تو نہیں جاندہ. اللہ فرمائے گا او جڑا سائل آیا سی کدے تو انہوں کچھ دے دے دو نا تے تینوں اوہی ثواب ملنا سی جڑا رب دی بارگاہ چ پیش کرن دا ثواب ملنا سی. الغرض انسان دے روح وچ کدے کدے رب اپنی رضا بھیج دے. انسان دے روح وچ اپنی رضا بھیج دے. رسول عربی صلی اللہ علیہ وسلم دے بارے تو کدے سنیا ہوئے گا کہ رسول کریم علیہ السلام دے لبا مبارک تے ایک لفظ کدے کسے سنیا نہیں سی. ایک لفظ, وہ لفظ کیڑا ہے؟ لا. لا دا معنی نہیں, یعنی کوئی منگتا نبی پاک دی بارگاہ چ آ گیا زندگی مبارکہ چ 63 سالہ حضور دی زندگی کسے ایک انسان نے بھی حضور نو لا کہندا نہیں ویکھیا. مبارک دے لفظ آیا ہی نہیں. فلانا نوجوان بڑا سچا ہے. تو ہاڑی محلے پہچان اے ہونی چاہیے او فلان بچہ اپنے والدین دا بڑا فرما بردار ہے. تو ہاڑی محلے پہچان اے ہونی چاہیے او فلان بچہ رزق حلال کماندا ہے. تو ہاڑی پہچان اے نہیں ہونی چاہیے کہ آپ بچہ بڑا آوارہ گردے ماں باپ حضور دے ایمان لے آمد نازے کہ میں نبی پاک دے ایمان لے کے آیا. پھر انج کرو ہر قدم تے دھیان رکھیا کرو کہ میں رسول کریم علیہ السلام دی اتباع کر رہا یا نہیں. اور ایک نوجوان سے ہوتا نام سی شیر خان. وہ ایک نوجوان کھل گیا تے انہیں آکھا تو سے جسمہ دے ہوتے کی کہندے ہو ٹیٹو جڑے بناندے وہ بناندا سی نا کوئی نقش و نگار. وہ دے کل جا کے لگا میرا شیر خان نام ہے تے میری کمر تے نا شیر دا نشان بنا. جب میں محلے چ نکلا تے لوگوں نے پتہ لگے میں شیر ہاں. انہیں اپنا اوزار او سوئی رکھی نا جدو مشین جسم ہوتے او سوئی دی چوبن ہوئی تے درد ہویا. تے کہنے لگا کی بناوا لگا؟ کہنے لگا میں شیر دا سر بناوا لگا. کہنے لگا سر رہن دے کچھ اور بناو. انہیں پھر سوئی رکھی پھر درد ہویا. انہیں پوچھا ہن شیر دا کی بناوا لگا؟ انہیں کہا میں شیر دا پیٹ بناوا لگا. کہنے لگا پیٹ بھی رہن دے کچھ اور بناو. پھر سوئی رکھی پھر درد ہویا. کہنے لگا ہن کی بناوا لگا؟ انہیں آکھیا میں شیر دی کمر بنا لگا. کہنے لگا کمر بھی رہن دے کچھ اور بنا. پھر سوئی رکھی پھر درد ہویا. پوچھا ہن؟ انہیں آکھیا میں شیر دے پاؤں تے لتاں بناوا لگا. انہیں آکھیا اے بھی رہن دے کچھ اور بنا. انہیں سوئی اٹھا لی. انہیں آکھیا انج دے شیر تے رب نے نہیں بنایا تے میں کیویں بنا سکنا؟ جدو نہ سر ہوئے نہ پیر ہوئے نہ لتاں ہوئے نہ کمر نہ پیٹ نہ او دی دم ہوئے کچھ بھی نہ ہوئے یہ شیر تے رب نے نہیں بنایا میں کیویں بناواں؟ پتہ لگ گیا جدے کچھ یہ سارا کچھ نہ ہوئے شیر نہیں ہوندا تے نماز بھی نہ ہوئے روزہ بھی نہ ہوئے حج بھی نہ ہوئے زکوٰۃ بھی نہ ہوئے اخلاق بھی نہ ہوئے تے آکھے میں مسلمان ہاں تو مسلمان بھی نہیں ہو سکتا. پلے ہی کچھ نہ ہوئے تے آکھے میں مسلمان ہاں پھر سمجھ تیرے پلے ایمان دی دولت بھی نہیں رہی. تو ہاڑی پہچان تو ہاڑے اخلاق ہونے چاہیے. اخلاقیات دے آداب سکھو. ہر چیز دے بیٹھن دے بھی آداب نے, آمن جاون دے بھی آداب نے, موبائل یوز کرن دے بھی آداب نے. کدھر دیکھ تیرے موبائل یوز کرنا یا تیرے ایک کمنٹ نال کدھر کسی دا دل تے نہیں ٹوٹ جانا. یہ تسی سن دیو نا ما کرو. اور قرآن مجید دی آیت الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو ہاتھ بولن گے. تے جدوں تسی فیس بک یوز کر دیو جدوں تسی سوشل میڈیا یوز کر دیو تے ہتھاں نال ہی کر دیو نا تے قیامت نو ہتھاں بولنا ہے نا. پھر تیرے اپنے جسم دے اعضاء نے تیرے خلاف گواہیاں دے. پھر کی بنے گا؟ جدے خلاف اتنے گواہ آ جان ایک موقع تے وہ بچ سکتا ہے. تو لہذا ساری چیزاں دے آداب سیکھو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت سنیا بھی کرو, سیکھیا بھی کرو, انہوں اپنے آپ تے وارد بھی کریا کرو. آؤ میں تہانوں ہن تہاڈی تقریر سنا دیواں. یاد جو مائی او مائی جڑی گٹھڑی بنا کے بیٹھی
تے جیڑا نوجوان مکے دا گزرے تے مائی آکھے وے پتر میری گٹھڑی چکا دے، او گھوری پا کے تے مائی وال ویکھ کے نہ تے گزر جاون. او جڈ قوما جاہل قوما، ادب آداب کوئی نہیں، کسے بڑے چھوٹے دی پہچان کوئی نہیں، گھوری پا کے گزر جان. اچانک مائی انہاں نوں کوس رہی تے مائی آکھے وے کتنے بھڑے ہوئے وے تسی، صبح دی بیٹھیاں تے مینوں کوئی گٹھڑی بھی نہیں چکاندا. اچانک مائی نے ویکھیا سامنے گلی تے گلی دا موڑ ایک سونے جو مڑیا. تے مائی نے چہرے تے نگاہ رکھی تے مائی کہندی ہے وے سونیا وے. اچھا وہ بولے جنوں لگدا ہے وے نہ دعا کرنا رات دا پچھلا پیر رات تے مک گئی. یا اللہ ہن تے تہجد بھی گزر گئی، فجر دا ویلا ہو گیا ہے، اکو کام آئے سا کہ تیرا محبوب راضی ہو جائے. یا اللہ جڑا اونچا بولے اج جا کے گھر لیٹے تینوں زیارت حضور دی نصیب ہو جائے. پھر اس ستا بھی آکھے وے نہیں یار انج نہیں ہاتھ آ کے آکھو وے. نبی پاک دا نقشہ ذہن چ رکھ دے آکھ وے نہیں اجے بولے سارے وے سونیا. ادھے تے بات کرا وقت درکار میرے نبی آئے جو سا میرے نبی نے مائی دے قریب آ کے تے فرمایا جی اماں جی جی. اے انہیں بولنا جڑا گھر امینو امی جی کہندا ہے نہیں تے ہن تے امینو جی کہندا رواج ہی نہیں نا. ابو نو تے جی کہندا ہی نہیں، اکو ہی بندہ جنوں جی کہندے ہو او جیاں نو جی کہندے ہو. باقی اماں ابے نو تے جی کہندا رواج نے. میں نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو، پر بالاں دی ماں نو بھی جی آکھیا کرو تے اپنی ماں نو بھی جی آکھیا کرو. تو اس نبی دا کلمہ پڑھیا وڈیری جی مائی کافرہ تے کہن لگی وے سونیا. تے حضور فرماندے نے جی اماں جی. مائی کہن لگی آ گٹھڑی چکایا جی. نبی پاک گٹھڑی چوک کے نا تے مائی دے سر تے نہیں اپنے سر تے رکھ کے فرمایا اماں جی کتھے جانا ہے. مائی کہنے لگی نہیں مینوں چکا دیو جی میں چلی جاواں گی. حضور نے فرمایا اماں جی اساں کدے راہ چ نہیں چھڈیا، اسی توڑ چھڑ کے انہاں کتھے جانا دسو. مائی کہنے لگی اے مکے دے قریب ہی میرے پیکیاں دا گاؤں تے اوتھے چلیاں. ہن حضور اگے اگے تے مائی پیچھے پیچھے نا تے نالے حضور گٹھڑی اٹھا کے جا رہے تے مائی نالے ٹری جاوے تے نالے تیرے میرے نبی دی ٹور ہی ویکھی جاوے. قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے، چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے. نوجوانوں راہ وچ میٹھیاں میٹھیاں گلاں شروع ہو گئیاں. نبی کریم آئی نو فرمان لگے اماں جی کتھے چلے. مائی نو میرے نبی بس نہ پوچھا مائی شروع ہو گئی. انج جویں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں. نوجوانوں میرے نبی دا مائیاں نال کو وڈیرا جے نال عجیب ہی پیار سی. ایک دن نبی کریم مسجد نبی دے اندر بیٹھے، بڑے بڑے صحابہ بیٹھے، ملکاں دے سفیر آئے، بڑے بڑے وفد آئے، بڑے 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 فیصلے ہو رہے. ایک مائی وڈیری جی دا دماغی توازن بگڑ گیا. او مدینے دی مائی پاگل ہو گئی، مسجد نبی دے دروازے تے کھلو کے میرے نبی نو اشارے پہ کر دیے. نہیں بولے سبحان اللہ. ادھر ملکاں دے وفد کو ملک شام جو وفد آیا، کوئی عراق جو آیا، کوئی ایران جو آیا، بڑے بڑے صحابہ بڑے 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 فیصلے نبی فرما رہے. تے بھائی وڈیری پاگل تے مسجد نبی چ کھلو کے نبی پاک نو اشارے کرے. حضور اٹھ کے باہر مائی نے ہاتھ پکڑے تے ٹر پئی. سارا دن مائی میرے نبی نو گلاں سناندی رہی، میرے نبی سن دے رہے. مائی ہاتھ چھڑ دی نہیں، میرے نبی چھڑا ہی نہیں. نوجوانوں جد شام ہو گیا، اندھیرا چھا گیا، نبی کریم علیہ السلام نے اس مائی دیاں ساریاں گلاں سنیاں. مائی ہاتھ چھڑ کے ٹر پئی. حضور نے فرمایا اماں جی جے کل بھی گل سنانی ہوے مدینے دی جیڑی گلی چ بلاؤ گے میں محمد اسے گلی وچ آ جاواں. بسم اللہ جی بس بسم اللہ. نوجوانوں نے میرے آقا ٹری جا رہے. فرمایا ماں جی کتھے جا رہے ہو؟ کہنے لگی وے سونیا کی دسا میری شادی ہوئی میں مکے آئی، ساری زندگی مکے گزر گئی. انہوں سنیا مکے ایک جادوگر آ گیا ہے، پھر سنیا ہے سونا بھی بڑا ہے، انہوں دے کے لوگوں دے ایمان بدل جاندے نے. میں سنیا ہے گلاں ایڈیاں مٹھیاں کر دے، گلاں گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا ہے. پترا میں ڈردی مکہ چھڈ کے ٹر چلیاں. ہن وڈیری عمر کتھے پیو دادے
کسے دا دین چھڑ دیواں او دے آکھے لگے اپنے بتاں نوں کیویں چھڑ دیواں میں مکہ چھڑ کے ٹر چلیاں کدھر متھا ہی نہ لگ جائے ادھر مائی دا پنڈ آیا میرے نبی کٹھڑی دا کے ٹر پئے مائی آواز دے کے کہن لگی وے سونیا میرے نبی مڑ کے فرما جی اماں جی کہن لگی وے ویکھن جو کسے چنگی ماں دا پتر لگنا کسے چنگے باپ دی اولاد لگنا ہے تے پترا ماں دی نصیحت یاد رکھی اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگ کے کدرے اپنے پرانے مذہب نو نہ چھوڑ دیویں اپنے خداواں نو نہ چھوڑ دیویں میرے نبی ٹردے جا رہے تے مائی کہن لگی وے سونیا وے جاندی وار دس جاؤ ایڈا سونے کدے ملن جی کرے کتھے آواں مڑ کے فرمایا ماں جی مکہ ہی آ جایا جائے مائی کہن لگی وے سونیا وے جاندی واری دس جا ہوندے کون مڑ کے فرمایا اماں کدے تو ڈر دیا مکہ چھڑے آئی اسی ہوئی محمد ہونے اسی ہوئی محمد ہونے مائی دیتے چیخ نکل گئی رو کے کہن لگی وے سونیا او تو ہے میں جی میں ماں کہن لگی آ پھر کلمہ پڑھا تے جتھے چلیا نال ہی لے جا میرے نبی نے کلمہ پڑھایا تے مائی کلمہ پڑھ دی مڑ مکے واپس آ گئی